میرا حسین صابر حسین، میرا حسین شاکر حسین، میرا حسین رب دا برگزیدہ بندہ حسین، میرا حسین سونے محمد دا پھل حسین، میرا حسین حضرت علی دے جگر دا ٹکڑا حسین، میرا حسین، میرا حسین پیاری سیدہ فاطمہ دے دل دا دلارا حسین رضی اللہ تعالیٰ، میرا حسین مومن واسطے پیر حسین، میرا حسین، میرا حسین ماتم نہیں کردا ہے، میرا حسین متا نہیں کردا ہے، میرا حسین واویلا نہیں کردا ہے، میرا حسین وین نہیں پاندا ہے، میرا حسین قاری قرآن حسین، میرا حسین حج بیت اللہ دا حاجی حسین، میرا حسین نمازی حسین رضی اللہ تعالیٰ، رضی اللہ تعالیٰ۔